بسم اللہ الرحمن الرحیم۔ سیدنا کریم صلی اللہ علیہ وسلم۔ السلام علیکم۔ پنجابی جتھے جتھے وسدے آ، وقاص احمد نون ہوشیار پوری دا ساریاں نوں سلام۔ اج دا پروگرام اسی اپنی ماں دے نال کرنا۔ میری ماں، ماواں ساریاں دیاں ہی عظیم ہوندیاں تے ماواں دے پیراں تھلے جنت ہوندی۔ تے اپنی ماں نال اج میں گل کراں گا۔ میری ماں دا بچپن، میری ماں دی پرورش اوہدی نانی نے کیتی ہے، جیہنوں اوہ اماں کہندے آ۔ تے میں بچپن توں اپنی ماں کول مختلف گلاں سنیاں زندگی دے بارے چ، اوہناں دی اماں یعنی اوہناں دی نانی دے بارے چ۔ تے مینوں اوہناں نال لگاؤ ہو گیا۔ میں اوہناں نوں دیکھیا نہیں، میں چھوٹا جیہا سی بچہ سی، فوت ہو گئیاں سی۔ تے مینوں کوئی یادگیری نہیں ہیگی کس طرح دی سی، مگر اپنی ماں کول سنیا تے انج لگدا میرے اکھاں سامنے ریل چلدی ہوندی۔ ہاں جی امی جی، تہاڈا جیہڑا پنڈ سی پچھے ہوشیارپور، گالووال پنڈ سی تہاڈا؟ ہاں جی۔ تہاڈے والد صاحب دا پنڈ گالووال سی؟ ہاں جی۔ تے جیہڑی اماں سی تہاڈے والد صاحب دی چاچی سی؟ ہاں جی، سکی چاچی۔ سکی چاچی سی۔ تے اماں دا جیہڑا پنڈ سی اوہ دمپری آ؟ ہاں جی۔ تے اماں دے کنے بھرا سی؟ اک بھرا۔ تے بھیناں؟ دو بھیناں سی۔ دو، اک اماں تے دوسری بھین سی، اچھا۔ تے جیہڑی اماں دی دوسری بھین شادی کتھے ہوئی، تینوں پتہ سی؟ اوہ فوت ہو گئی، جوان ہوئی، فوت ہو گئی۔ اچھا، جوانی چ فوت ہو گئی۔ تے جیہڑی اماں دا بھائی سی، اوہدی شادی پتہ کتھے ہوئی سی؟ اوہدی شادی دا نہیں پتہ کتھے ہوئی۔ شادی ہوئی ہوئی سی، بچہ کوئی نہیں۔ بچہ کوئی نہیں سی۔ اچھا، جیہڑا اماں دا بھائی سی، وڈی اماں دا جیہڑا ماما سی، اوہ ادھر ہندوستان چ فوت ہو گیا سی؟ ہاں جی، اوتھے فوت ہو گیا سی۔ ہندوستان؟ اچھا، اچھا۔ تسی دسدے سی کہ اپنا ادھر رات گئے تے اوتھے گھڑے دا پانی پونی پیتا تے اوتھے فوت ہو گئے تیں۔ اوہ پانی اماں نے دتا سی پا کے، تویت کسے نے پایا سی، پتہ نہیں اللہ بہتر جاندا۔ اچھا، اچھا۔ ماڑا جیہا اچی بولو نا، آواز تاں کیمرے ریکارڈ ہو جائے۔ پانی پیا گلاس چ پا کے دتا رات نوں، محمد بی بی میرے سوئیاں چبھن لگ پئے، سوئیاں چبھن، 3 وجے، 4 وجے فوت ہو گئے۔ اچھا، تے مڑ کے جدوں پاکستان بن گیا تے اماں دا جیہڑے شوہر سی، تہاڈے جیہڑے نانا سی، تہاڈے جیہڑے نانا جی سی، اوہناں دا کی نام سی اماں دے شوہر دا؟ نبی بخش۔ نبی بخش اماں دے شوہر دا نام سی۔ تے نبی بخش کنی عمر چ فوت ہو گئے سی؟ اوہ 40 کو سال دے فوت ہو گئے۔ اچھا، تے اوہناں دی، تہاڈی جیہڑی اماں سی، اوہناں دی اک بیٹا تے اک بیٹی سی، اک تہاڈی والدہ تے اک تہاڈے جیہڑے ماموں آ۔ پہلاں بیٹا سیگا، فیر اوہ فوت ہو گیا بعد چ۔ بیٹے دا کی نام سی؟ سردار۔ سردار۔ تے تہاڈی والدہ دا نام مختاراں بی بی؟ مختار بیگم۔ مختار بیگم، اچھا۔ تے تہاڈے جیہڑے نانا جی، اوہ وی ادھر ہندوستان فوت ہو گئے سی؟ اوہ پہلے وفات پا گئے، میں دیکھے نہیں۔ اچھا، امی دے پیدا ہون توں، تہاڈی والدہ دے پیدا ہون توں پہلے ہی فوت ہو گئے، یعنی تہاڈی والدہ اپنی ماں دے پیٹ چ ہونی۔ اچھا۔ تے فیر تہاڈی جیہڑی اماں سی، اوہ بیوہ ہو گئیاں؟ ہاں جی۔ اچھا، اچھا، تے اوہناں نے کلی اپنی دھی پال پوس کے؟ تے پالی، جٹھانی دیاں بیٹیاں پالیاں، جے نانے وڈے دیاں، ساڈے وڈے نانے دیاں بیٹیاں۔ اوہناں دا کی نام سی وڈے نانے دا؟ وڈے نانے علی محمد۔ علی محمد دیاں چار بیٹیاں سی؟ چار بیٹیاں سی۔ کی نام سی اوہناں دا؟ پرورش کیتی، فیر اوہناں شادی کیتی۔ اوہناں دا کی نام سی؟ اوہناں دا نام، اک نام سردار بیگم۔ اچھا۔ اک نام رحمت نہیں، اک نام عائشہ۔ عائشہ، اک نام ریمو کہندے ہوندے سی۔ اچھا۔ مینوں ایہہ پتہ کی نام۔ تن ہو گئے۔ چوتھی دا نام نہیں پتہ کی سی۔ اچھا، چوتھی، چار بیٹیاں اوہ تہاڈی اماں نے پالیاں؟ برکتے۔ برکتے۔ چار بیٹیاں تہاڈی اماں نے اوہ پالیاں تے اک بیٹی اوہناں دی اپنی سی، یعنی پنج بیٹیاں دی تہاڈی اماں نے بیوہ ہو کے پرورش کیتی۔ تے اوہناں نے شادی کیتی فیر۔ شادی ادھر ہندوستان کرتی، کتھے آ کے؟ اوہناں نے چونہاں دی شادی اوتھے کیتی سی۔ ہندوستان تاں اپنی بیٹی شادی اوتھے کرتی سی نا؟ ہاں جی، اوہ چھوٹی سی جدوں شادی ہو گئی۔ تہاڈی والدہ 14، 15 سال دی شادی ہوئی ہونا۔ ہاں جی، اینے کو سالاں دی۔ چلو، یعنی کہ ساریاں دی شادی پرورش کر کے اوتھے ہی کرتی اوہناں نے۔ ہاں جی۔ بڑا ماشاءاللہ، بڑی بہادری، بہادر عورت سی۔ فیر پاکستان بن گیا، پاکستان بن کے اوہ ایتھے ٹکے والے آ گئے، چک نمبر 233 ریبے ٹکے والا آئے؟ نہیں، پہلے آئے سیگے ایتھے لاہور سی، لاہوروں آئے آ فیر 65 چ۔ 65 دے راہ؟ 65 چ رہے۔ جھنگ روڈ تے چک؟ ہاں جی، 65 چ رہے۔ اچھا، اچھا۔ 2-4 سال، پتہ نہیں 5 سال اینے کو رہے۔ اوتھے ہلکے پٹوار کردے سی، اوتھے مکان مل گیا۔ تہاڈے ابا جی پٹوار کردے سی؟ ہاں جی۔ تے تہاڈے ابا جی دا کی نام سی؟ فضل دین۔ تے اوہ مولوی غلام رسول عالم پوری رحمت اللہ دے خلیفہ سی؟ ہاں جی۔ اچھا، اچھا۔ تے مڑ کے فیر بعد ٹکے والے آ گئے؟ ہاں جی، ٹکے والے آ گئے۔ چک نمبر 233 ریبے ٹکے والا، فیصل آباد، لائلپور۔ اچھا، اچھا۔ ایتھے 2 سال رہے۔ 2 سال۔ ایتھے آ کے ٹکے والے پکے پکے رہے نا فیر؟ پکے پکے، گھر اپنا سیگا نا۔ ہاں جی، ٹکے والے، تہاڈی اماں ٹکے والے آ کے رہنا پئی نا جدوں تک آخری۔ اوہناں دا ایداں گھر لہدا سی، اماں دا لہدا سی۔ تہاڈے والد دا؟ اچھا، تہاڈے والد دا گھر لہدا سی تے تہاڈی اماں دا گھر لہدا سی۔ اچھا، اچھا۔ تے اوہ تسی واقعہ سناندے جدوں بجلی لگی تہاڈے پنڈ، تے تہاڈی اماں بجلی لواندی، اوہدی کی وجہ سی، پتہ لواندی بجلی؟ ڈردی ہوندی سی۔ کس چیز توں؟ بجلی توں۔ کہ بجلی پائی جائے گی؟ ہاں، فیر لوا تی سی بھائی اختر نے۔ اچھا، اچھا، اچھا۔ تے نئیں، گرمی چ نئیں پیا ہوندا پکھے والے بغیر۔ اچھا، اچھا، اچھا۔ تے اپنا تہاڈی اماں دی کنی زمین سی اودوں پئی سی اودوں ہندوستانوں آ کے، کنے مربعے زمین تہاڈی اماں دی سی؟ دو، اک لاہور پیا سی، اک ایتھے پیا۔ اک لاہور پیا سی تے اک ایتھے نالے۔ اچھا، ٹھیک ہو گیا۔ ٹھیک، ٹھیک۔ چلو، تے تسیں اکثر دسدے ہوندے تہاڈی اماں تر کے اوس زمانے چ شہر منجے چک کے یا منجے چک کے ریلوے سٹیشن توں۔ ہاں، پیدل ای لوکی جاندے نیں۔ اچھا، اودوں پیدل سواری، ٹانگا ٹونگا نئیں پنڈ ہوندا سی؟ اوہ کوئی شہر، ساری دنیا پیدل جاندی سی یا ریل گڈی چ سفر کردے سی۔ اچھا، تہاڈی اماں پیدل شہر جاندی سی؟ پیدل وی چل جاندی، ریل گڈی چ وی چل جاندی۔ اچھا، ریل گڈی چ۔ جے گڈی لنگھ جانی، فیر پیدل جانا۔ پیدل تر کے کلی جانا؟ ہاں جی۔ تے اوتھوں شہروں کی تسیں دسیا منجے چک کے لے آندے ہوندے سی، بڑی اوہ چھوٹے چھوٹے جدوں لے کے آئے سی بھائی جاوید ہونی۔ ہاں، اوہ چھوٹے چھوٹے، اوہی گل کردا میں۔ اوہ تن منجے لیائے سی، اک بھائی جاوید دا سی، اک بھائی اختر دا، اک بھائی پرویز دا، ایہی ہوندے سی، ایہناں دے لیائے سی۔ تے بڑی باہمت خاتون سی ماشاءاللہ، بڑی بہادر، بڑی بہادر۔ لو جی ناظرین، جیہڑی اماں دی تہانوں کہانی سنا رہیا، تسیں اگر اوہناں دی کہانی سن لو، تہاڈی اکھاں چ ہنجو نئیں رکن گے۔ اینی اوہناں نے ہمت دے نال، جوان مردی دے نال، بیوہ ہوندے ہوئے چار اپنیاں بھتیجیاں، یعنی اپنے شوہر دیاں بھتیجیاں، ہاں جی، تے اک اپنی بیٹی دی نکاح کیتے، شادیاں کیتیاں، اس توں بعد اپنے دوہتریاں نوں پال پوسیا۔ میری امی اوہناں دی دوہتری سی تے میں اوہناں دا پردوہترا ہو گیا۔ بڑی دکھ بھری داستان آ۔ تے اگر کسے نے کوئی ڈرامہ بنانا، کوئی کہانی لکھنی، اماں دے اپر اک کہانی بننی چاہیدی اے، اماں دی زندگی دے اپر اک کہانی بننی چاہیدی اے۔ ہندوستان دے وچ کداں زندگی گزاری، پاکستان۔ ایہہ اج پہلی قسط وا، تے دوسری قسط تہانوں ہور دساں گے اپنی امی دے بچپن، کداں اماں دے نال دن وچ کی اماں اوہناں نوں کہندی ہوندی سی، ہنڈی کداں پکانی سکھاندی سی، آٹا گنھنا کداں سکھاندی سی اماں نوں، کھیلن توں کداں اماں نوں دسدی سی تے مربے نوکراں نوں راکھی کداں کردی ہوندی سی۔ سارا کم تہانوں اسیں دساں گے۔ یا حی یا قیوم۔